اور نال ایک بات ایسی مقرر کی تھی جنہوں نماز تو بھی پہلا ضروری کیتا کہ نماز بھی آ کے پھر پڑھی بندوبست کر غریباں دا ہر جی پیچھے پاویں ایک چھوٹا جا بچہ تیرے آج ہی جمیا صدقہ فطر دے اگر تو نہ مسکینہ تک کھانا نہیں پہنچایا تینوں میری بارگاہ حاضر ہونے کا کوئی حق نہیں میرے بندے اج بھی بھکھے پھردے گڑیاں تو نمازاں پڑھدا پھردا یعنی دین دی دو جڑاں جڑیاں اسلام دسدا آدم علیہ السلام تو چلیاں بے کہ رب نو نہیں بھولنا ایک دی مخلوق نہ ظلم نہیں کرنا ایہی دین ہے کہ ایک اللہ دے سامنے بھی چکو تے خلق خدا نہ جنہ نیک سلوک ہوندا نہ کر ایہی کمائی ہے جڑا تو جمع کر کے مر گیا کہڑے کام ہونا تو مردنا حساب پوچھدا رہنا ہودا حساب پوچھ جانا تیرے کام کسے بھی نہیں آیا پچھلے برت لین یا خراب کرن تینوں کی فائدہ سیک پہنچنا کوئی اور جڑا تو دے گیا رسول کریم علیہ السلام فرمایا تیرا ہوا جڑا تو کھا لیا یا پہن لیا یا اللہ واسطے دیتا جڑا تو چھڑ گیا پائی دوجیاں دا عیش کرن گے پخدا تو پھرے یا کھا لا چجنا پی لا تے یا اللہ واسطے دے دے اللہ دے بینک جمع ہوندا اسے وے کھاتے درج ہوندا جاندا مرے گا تے کروڑاں گنا ہو کے اے کہڑا بینک منافع نہیں دینا سود دے پیچھے دنیا نہیں ہوئی اللہ نے آکھا کم از کم 10 گنا 700 گنا واللہ یضاعف من یشاء تے جنہاں دے ارادے اور نیتاں نیک ہوئیاں انہاں دی اس تو بھی زیادہ جنہیں گنا چاہوں گا تو مکنا ہی کوئی نہیں مگر یہو جہاں ملتا نا جویں حضرت لیث ابن سعد کیویں نہ لے رہا یہ کوئی حکمران نہیں حکمران جڑے سارے تو زیادہ لعنتی سمیٹ کے گئے تھوڑے جنہوں اسی حضرت کہنے باقی سب نوں گالاں ہی پئیاں بعد کچھ نہیں کھٹیا انہاں ظالم ہوندے ڈنڈے دے زور تے راج کردے دل چ انہاں دا احترام کوئی نہیں مگر لیث بن سعد دے کال میں امام مالک دے زمانے چ اس مصر دے امام ہے امام مالک مدینے دے مصر سارا انہاں دے فتوے تے چلدا تے رب نے مال و دولت دی بہت دیتا اللہ دے حلال بالکل اللہ دی مہربانی ہے مگر چج نہ ورتو کسی ایسے کم لاؤ جڑا تانوں کم آئے علماء لکھ دے 20,000 دینار تو زکات انہاں دی زیادہ دینار سونے دا پاؤنڈ ہوندا 20,000 دینار اس زمانے تجارت تے کاروبار آپ دے ایک منشی نے بیوہ عورت سے ایک پڑوس سے رہندی وہ غریب نے تنگ آ کے مکان ویچنا شروع کر جس دین نو مننے ہاں اگر یہ جس طرح مناؤندے ہوئیے بے رب اگے بھی چک دئیے اللہ اکبر مندے ہوئیے تے بندیاں دا بھی خیال کر دے دنیا جنت نہ بنے سارے عیش نہ رہن کیوں حال ہوئے بے کہ رج کے کھاندا پتہ ہی نہیں کنا دوجا بھکھا کول سوندا کسی نے خبر ہی نہیں اللہ دے رسول علیہ السلام دا فرمان بھی سنیا کہ 3 واری رسول کریم علیہ السلام نے فرمایا واللہ لا یومن واللہ لا یومن رب دی قسم دے ایمان ہے نہیں لوگ ڈر گئے کہ کون ہے پوچھا کون یا رسول اللہ فرمایا او آدمی اللہ دی بات آ جڑا رج کے ستا و جارو جائے انہیں لا جم دے گوان پڑوسی بھکھا مرتا رہے خبر ہی نہیں لئی اپنے پتاں لی فروٹ آ گیا گڈیاں لد کے کیلے آ گئے عید مناونی ہے پوچھا نہیں ہاں بے وہ بھی بیچارے بس نہیں کوئی خبر لواں انہوں تو حضرت لیث دے خادم نے سودا کر لیا بیوہ نہ سودا ہو گیا تے آپ نو آ کے دسیا بھئی میں سودا کر لیا انہیں پیسے حضرت دیو تے قبضہ لے لو آپ جسے گئے تے بیوہ نے دردناک لہجے چ نہیں کیا بے ایس چھت تو سوا اینا یتیماں لی سر لکون لی کوئی تھا نہیں تھی مگر غریبی لے تے رفایا کہ میں امکان بیچے ہون نہیں سمجھ آؤں کتنے ڈال آپ زارو زار روئے اور کیا اپنے منشی نوں بے رب دیا بندہ تو صحیح صورتحال کیوں نہ دس میری ساری عمر دی نیکیاں برباد کر لگا اگر یہ عورت بھی ہو فریاد رب نے سن لی لیث کتنے جاؤ گا پھر پیسے پلے دیتے تا کیا بی بی میں قصور ہو آ رہا جڑا آج تک تیری خبر نہیں لے سکیا زندگی پر تینوں انہاں وظیفہ ملوں گا وہ آرام نہ کھا یہ کبھی بھی نہیں ہو سکتا میں نبی پاک تے منن والا یتیماں دا والی تے غریباں دا مولا میں وہ دی امت تے غریب اور یتیم مردے رہن تے اسی اپنی کوٹھیاں جڑیاں وہ بنا کے بیٹھے رہی